میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان صاحب قرآن حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. صاحبوں اور ساتھیوں، مناظر اسلام حافظ محمد عبداللہ صاحب شیخو پوری اور دے عالمانہ فاضلانہ مدللانہ خطاب دے بعد میں سمجھنا کہ رات کا اتنا حصہ جو بیت چکا ہے، اس کے باوجود تہاڈا پیار، تہاڈی محبت صرف اور صرف یہ عرش والے خدا دے قرآن دا پیار ہے، مدینے والے مصطفیٰ دے فرمان دا پیار ہے. اور جس سینے دے اندر رب ذوالجلال دے قرآن دا پیار آ جائے، جس سینے دے اندر مدینے والے مصطفیٰ دے فرمان دا پیار آ جائے، اس سینے دے وچوں پھر دنیا دی کوئی طاقت اس پیار نو نکال نہیں سکتی. اور دوسری بات یہ ذہن نشین فرما لو کہ اہل حدیثاں دا دل اتنا کہ وہ دے اندر یا خدا دا پیار سما سکتا ہے یا مصطفیٰ دی محبت سما سکتی. اور تیسری چیز یہ آ سکتی، بولو آ سکتی، تیسری چیز یہ اندر نہیں آ سکتی جہد اندر کتاب و سنت دا پیار آ جائے. اور لوگوں اس دنیا کے اندر رب ذوالجلال نے انبیاء علیہم الصلاۃ والسلام مبعوث فرمائے، تمام نبی آئے اپنی اپنی قوماں وال، اپنے اپنے علاقے وال، اپنی اپنی بستیاں وال، اپنے اپنے قبیلے وال. اللہ یہ تمام نبی بھیجن کی وجہ کی ہے؟ فرمایا اس واسطے تاکہ لوگ
اللہ ساڈے تک تے تیرا پیغام پہنچان والا پہنچے ہی نہیں۔ سونے ربا اتوں معلوم ہوتا ہے کہ یہ جتنے نبی آئے نے یہ ہر علاقے تک تے نہیں پہنچ سکے، ہر بستی تک تے نہیں پہنچ سکے۔ اللہ ذوالجلال فرماتے نے اور دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں میں سارے نبیاں کی کسر اپنے محمد دے کٹ دے صلی اللہ علیہ وسلم، میں سارے نبیاں دیا کسراں اپنے پیارے پیغمبر تے کٹ دے والا۔ اللہ سونے کنج پتا تے لگنا چاہیے نا۔ فرمایا ذرا غور کر لو، اپنے عقیدے درست کر لو، اپنے سین صاف کر کے لے جاؤ۔ اللہ فرماتے ہیں یہ پہلے جنہیں نبی آئے نے یہ کوئی شک نہیں، یہ سارے علاقائی بن کے نبی آئے، اپنیا قوما وال بن کے آئے، اپنے قبیلے دے بن کے آئے، اپنیا بستیاں وال تشریف لے آئے۔ لیکن جدو میرے نبی دیواری آئی نا، اللہ تیرے نبی دا تعارف کیے، فرمایا دنیا والوں جے میرے نبی دا تعارف تسی حاصل کرنا چاہتے ہو نا، سب کو پہلا ایک گل ذہن وچ رکھ لو۔ اللہ سونے ہو کی فرمایا میرے محمد دا رابطہ میرے نال ہے، میرے نبی دا تعلق میرے نال ہے، پہلا میرا تعارف حاصل کر لو نا۔ اللہ سونے کی تعارف اللہ فرماندے نے ہر نمازی جدو نماز کی حالت وچ ہوندا ہے، مسیتے ہوندا ہے، وضو کردا ہے تے مصلی تے صف تے کھلو جاندا ہے تے انج کر کے ہاتھ بن لیندا سینے تے، کتے بولو ہاتھ بندا سینے تے کی آندا الحمد للہ رب العالمین، ساریاں تعریفاں اللہ واسطے نے، ساریاں صفاں اللہ واسطے نے، ساریاں بڑائیاں اللہ واسطے نے، ساریاں کبریائیاں اللہ واسطے نے، ساریاں بڑائیاں اللہ واسطے نے، رب العالمین۔ اللہ تیرا تعارف ہے نبی، اللہ فرماندے نے پڑھ لو نا میرا قرآن، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اور دنیا جہان دے لوگوں میں رب العالمین دے، میرا نبی رحمت للعالمین دے۔ اللہ جی پہلے نبی علاقیاں واسطے مخصوص ہے، تیرا نبی کنے علاقے تک مخصوص ہے؟ اللہ ایک پنڈ تک محدود ہے، ایک محلے تک محدود ہے، ایک شہر تک محدود ہے، ایک ملک تک محدود ہے۔ فرمایا نانا اور دنیا جہان دے لوگوں جی میں رب ایک محلے کا مشکل کشا نہیں، جی میں رب ایک پنڈ کا مشکل کشا نہیں، جی میں رب ایک ملک کا مشکل کشا نہیں، جی میں رب ایک گھر کا مشکل کشا نہیں، جی میں سارے جگ دا رب ایویں میرا نبی سارے جگ دا نبی ہے۔ نعرہ تکبیر، اللہ گل کی ہے نبی تے اور بھی بڑے آئے، فرمایا کوئی شک نہیں ابراہیم علیہ السلام آئے، بشیر بن کے آئے، نذیر بن کے آئے، اسماعیل آئے، بشیر بن کے آئے، نذیر بن کے آئے، ہود آئے، بشیر بن کے آئے، نذیر بن کے آئے، یحییٰ آئے، بشیر بن کے آئے، نذیر بن کے آئے۔
بدر میرا مصطفیٰ بدر منیر بھی ہے اللہ کہند فرمایا اے میرے نبیا اعلان فرما دیو نا اما ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا میرا نبی نذیر ویزے میرے بھائی نہیں نہ سمجھ آئی آسرا غور فرما لے نبی آؤں دے گا تے دنیا تو واپس جان دے گا میرا مصطفیٰ آیا بولو میرا مصطفیٰ آیا بہارا بہارا مسکرا پیا بہارا مسکرا پیا میرا نبی آیا خدا دی قسم اٹھا کے کہنا اللہ ذوالجلال نے اپنی رحمت فرمائی اپنا اللہ نے کرم فرمایا رب ذوالجلال نے اپنا انعام فرمایا آمنہ دا در یتیم عطا فرمایا اللہ آیا نبی فرمایا ہاں نبی آیا جے ویکھ لو نا اس نبی دی قدر بھی کرنی تے قرآن پتا کی ہوتا ہے اللہ فرماندے میں فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ یہ دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں ذرا قرآن دیاں بھی تے بولیاں سن لو میرے نبی آ گئے جے دنیا دے ہر پاسے خوشیاں ہی خوشیاں میں ہر پاسے مسرتاں ہی مسرتاں میں ہر پاسے جناب پیار ہی پیار میں ہر پاسے محبتاں ہی محبتاں میں کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام اس دنیا دے تشریف لے آئے رب ذوالجلال نے بھیج دیتا ہے اور صدقے جا جب بھیجے ہیں پھر ایمان نہ دسو میرے آقا دنیا تے تشریف لے آئے تے نبوت تو پہلا 40 سال گزارے کنے سال نبوت تو پہلا کنے سال 40 سال میرے مصطفیٰ نے گزارے نے تے نبوت تو بعد میرے مصطفیٰ نے 23 سال اپنی زندگی دے گزارے میں سب کے جاوا قربان جاوا یہ 40 سال پہلے تے 23 سال بعد دے ملا کے کنے سال بندے نے بند کر دیا گیا ماشاءاللہ سبحان اللہ اے تیرا نظر اے اور پاکستان جاوا یہ 40 سال پہلے 23 سال بعد دے ملا کے کنے سال بندے نے 63 سال میرے مصطفیٰ دی زندگی دے بعد ہن کسے مولوی نو سوال کرو کسے مولوی نو پوچھو انہوں آکھو مولوی جی آمنہ دے لال دی عمر کنی ہے کی آکھے گا کنی اور جب 63 سال آکھے گا پھر ایتھے اوتھے والا رولا مک جائے گا ایتھوں اوتھوں والا رولا مک جائے گا اور میرا دل کرتا میں قرآن چونکہ میں لا کے آیا اور میرا دل کرتا قرآن کی تسی بھی زیارت کرنا خدا دی قسم چونکہ مجلس اہل حدیث دی میں چاہتا کہ مجلس اہل حدیث دی قرآن کو خالی ہونی چاہیے نہیں ہونی چاہیے اور کسی بھی مجلس دے اندر تو فقہ نظر آئے گی کسی بھی مجلس دے اندر قدوری پئی نظر آئے گی کسی بھی مجلس دے اندر ہدایا پیا نظر آئے گا کسی بھی مجلس دے اندر شرع بقایا پیا نظر آئے گا کسی بھی مجلس دے اندر دنیا دے مولویاں دیا کتاباں نظر آن گیا رب کعبہ دی قسم اہل حدیث دی مجالس دے اندر نظر آئے گا عرش والے دا قرآن نظر آئے گا مدینے والے دا فرمان نظر آئے گا میرے مصطفیٰ دنیا تے آئے بولو
دنیا تے آئے اور ایمان نہ دسو نبی دے آن دی خوشی ہے جے ہے جے سجے کھبے ویکھ لیا جے نبی دے آن دی خوشی ہے جے سانو اور ساڈے نزدیک اہل حدیث دا عقیدہ نوٹ کرو اہل حدیث دے نزدیک جنہوں نبی دے میلاد دی خوشی نہیں پکا بے ایمان ہے جنہوں نبی دے میلاد دی خوشی نہیں بولو پکا بے ایمان اللہ ہوتا ہے بالکل ٹھیک اور جنہوں مولوی اسلم نے فتوا قرآن ہے اور جنہوں نبی دے میلاد دی خوشی نہیں حلال دائی گد کے بولو حلال دائی جنہوں نبی دے آن دی خوشی تو انہیں میلاد نہیں مناندے میلاد نہیں مناندے اور گالیاں نہیں کرتے پر قرآن سن لے رات ایک مولوی آندا ہے دیکھو قرآن آندا ہے میلاد مناؤ خوشی مناؤ کسے لکھے ہے ذرا قرآن دی بولی سن لو اللہ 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 میں تیرے قرآن تو صدقے جاواں تے تیرے پیارے پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا امام الحرمین سید الثقلین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے دلیل کی ہے ہمرا کل بفضل اللہ اور چلیا تو قرآن کی سمجھنا قرآن ساڈے کولو سمجھ سپارہ یار وہی سورہ یونسی تے مولوی آندا کل بفضل اللہ وبرحمتہ فبذلک فليفرحوا هو خير مما يجمعون ترجمہ سن لو قل بفضل اللہ سونیا تو کہہ دے اے میرے نبی تو کہہ دے بفضل اللہ اللہ دے فضلنا وابے رحمت ہی تو دی رحمت نال فبذالک فلیفرحوا فل اے دا معنی خوشی مناؤ اے دا معنی اللہ نے جیڑا تواڈے تے فضل کیتا ہے رب نے جیڑی تواڈے تے رحمت کیتی ہے اے دے بدلے دے اندر پھل یفرحوا خوشی مناؤ اور میں تیرے کولو رب دا واسطہ میڈیا سروس چینل یوٹیوب تے بھنگڑے پا کے منائی دی پر کبر سیانے جاندے نے میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا یزدان شہید میرے نبی دے صحابہ نے کنچر نچا کے خوشی منائی میرے نبی دے صحابہ نے ڈوم لیا کے خوشی منائی میرے مصطفیٰ دے صحابہ نے طبلے کھڑکا کے خوشی منائی میرے مصطفیٰ دے صحابہ نے قوالیاں کرا کے خوشی منائی ادھر نبی دا میلاد منایا جا رہے ہیں تے گانے انڈیا دے چل رہے جا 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 ایسا گندا عقیدہ اہل حدیث نہیں مانتا اہل حدیث مندا آمنہ تے لال دی خوشی مندا تے کتاب و سنتی زبان وچ مندا پرسوں 12 سی 12 والے دن مینو نہ ساتھی سے اتفاق ہوا گجرا والے جان کا بازار جناب بھرے ہے کرالیاں تے مولوی چڑے گھوڑیاں کے گلوں چنڈیاں بنیا کھوتیاں کے گلوں چ بکانے وائے نے جناب نبی دے میلاد کا جلوس جا رہے نبی دے میلاد کا جلوس جا رہے تے جلوس کی دم بدم
جھوٹ دوجا اٹھیا انہیں ہچا والا جھوٹ بولنا جھوٹ بولنا آقا مدینے بلا لو مجھے تیجا اٹھیا آشا لگیاں مدینے مجھے دیا آشا لگیاں مدینے مجھے دیا میری واری نہ آوے تو میں کی کرا میں لاہور دا گندا نالا وگدائیو میں اور اللہ دے فضل نہ تیری اونی نہیں بولو اونی تے ایسا آم دینی تیرا مدینے نہ کی تعلق ہے اور چلیا تیرا مکے نہ کی واسطہ ہے مکہ وابیاں دا بولو مدینہ بھی مکہ مدینہ وابیاں دے کملیاں گلا کرنا پیا تینوں مکے مدینے نہ کی لگے اینا چیزاں نہ رابطہ ساڈا اینا چیزاں نہ تعلق ساڈا اینا چیزاں نہ جناب رابطہ ساڈا اس واسطے میرے بھائی میں دسنا یہ چاہنا وا کہ سیرت سن اہل حدیث کو لو سیرت سن اہل حدیث کو لو سبحان اللہ ذرا قرآن دیا بولیاں سندا جا تے اپنے کلیجے ٹھاردا جا اللہ میں تیرے قرآن دی زبان تو قربان جاواں کیسا میٹھا تے پیارا قرآن ہے اللہ فرماندے میں اے میرے نبی صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے ہونا مکے والے میں بڑیاں گلاں کیتیاں میں کی آدھے نے جناب جے تو سچا ہے نا ساڈے تے پتھراں دی بارش رب نو کہہ پا دے تے قرآن کی آندا ہے ذرا میرے نبی دی عظمت ویکھ لے قرآن آندا وما کان اللہ لیعذبہم وما کان اللہ لیعذبہم وانت فیہم وما كان الله معذبهم وهم يستغفرون اے میرے محبوبہ اللہ ذوالجلال انہاں اونا چر عذاب نہیں کرنگے جنہ چر تو انہاں دے وچ جنہ چر تو اینا دے ویچے تے پتا سونے اے لگا آمینہ دلال کچھ دیر صحابہ وچ رہا میرا نبی کچھ دیر صحابہ وچ زندگی گزاری تے 63 سال زندگی گزارن دے بعد میرے نبی دنیا تو کوچ فرما گیا میرے نبی دنیا تو رخصت فرما گیا صحابہ دے کولو نبی جدائیاں دے کے چلے گیا اس واسطے دوستو آمینہ دلال علیہ السلام صحابہ نو چھاڑ کے چلے گیا اپنی پیاری بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو چھاڑ کے چلے گیا میرے آقا علیہ السلام اپنے بلال کو چھڈ کے چلے گیا میرے آقا علیہ السلام اپنے صدیق کو چھڈ کے چلے گیا دنیا تو تشریف لے گیا لیکن میرے آقا دی عظمت دے ترانے رہندی دنیا تک لوکی گام دے رہیں گے اللہ کے نبی تے پہلے بھی بڑے آئے میں نبی تے ہور بھی بڑے تشریف لے آئے میں فرمایا لوگ میرے نبی وچ انہاں وچ تھوڑا جا فرق سی اللہ او تھی فرمایا
پہلا جھیڑے نبی آئے سنا انہاں دی ہر ایک دی کوشش سی نبی نو دی کوشش سی اللہ راضی ہو جائے جناب موسیٰ دیواری آئی تے قرآن آندا وما آجلکا ان قوم کا یا موسیٰ قال هم اولئے علی اثری واجلت الیک ربی لترضی اللہ میں جلدی اللہ میں دوڑدا اس واسطے تیرے کو آیا تاکہ تو راضی ہو جائے تاکہ تو راضی ہو جائے جب میرے نبی دیواری آئی نا اللہ ذوالجلال فرمان دے میں واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى نبی موسیٰ چاہتے نے اللہ راضی ہو جائے سونے سارا جگ چاہتے رب راضی ہو جائے تیرا خدا چاہتے میرا مصطفیٰ راضی ہو جائے میرا مصطفیٰ راضی ہو جائے واہ نبیا میں تیری عظمت تو صدقے جاواں قربان جاواں تے کیڑا کیڑا قرآن دا مقام پڑھ کے سناواں اللہ ذوالجلال فرماندے میں اے میرے پیارے محبوبا ذرا اعلان تے فرما دیو نا او کائنات دے باسیو گل اوہی مننی دے جیڑی رب دا نبی آندا بولو جیڑی رب دا نبی آندا کتھے لکھیا اللہ فرماندے نے وما آتاکم الرسول وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا الله ان اللہ شدید العقاب جو توانو نبی دے او پھڑ لیا دے تو جتوں نبی روکے اتھوں رک جایا دے جتوں روکے اتھوں بولو جتوں روکے اتھوں جیڑی چھا دے او پھڑ لیا دے اور میں پوچھنا کسے حدیث آمنہ دے لال علیہ السلام نے ایک گل آخی ہوئے صحابیوں میرا میلاد منایا بولو اور جاؤ پورے شہر کے اندر نہیں پورے ملک کے اندر میرا اعلان ہے کہ مولوی آگے میری اپیل ہے خدا را ایک سوال کا مینوں جواب دو کہ میلاد النبی کا جلوس چوک میں کوئی لکھ کے لا دے میلاد رضوی چوک کی مطلب رضوی صاحب اتنے پہ مولوی صاحب اتنے جمے سر ایمان نہ دسو مولوی برداشت کرے گا ابولو برداشت کرے گا اور ظالمہ جیڑی چیز اپنے واسطے برداشت نہیں کرتا میرے مصطفیٰ دی توہین واسطے تینوں لب دی خدا دی قسمیں میلاد مصطفیٰ چوک نام رکھنا میرے نبی دی توہین ہے بولو نبی دی توہین ہے
इन्हां चौकां दा नाम मुहम्मदी चौक रखो, मेरे मुस्तफा दे नाम दे चौक रखो। ये मिलाद मुस्तफा कि हाँ मिलाद लाल नु इत्थे पैदा करना है, अपना अकीदा बनाना है ना मेरे भाई। हाँ मैं दसना ये चाहना वा कि साडे नजदीक ये तीनों चीजां चो फर्ज भी नहीं, सुन्नत भी नहीं, वाजिब भी, मुस्तहब भी तो इमाम की तकलीद भी नहीं। और मैं तो कहा करना इस मुल्क के अंदर दो किस्म के हनफी वसते ने, एक हनफी बरेलवी ते एक हनफी देवबंदी। जो इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह के नजदीक मिलाद का जुलूस करना जायज होंदा तो देवबंदी नहीं करते, देवबंदी भी। पर खुदा की कसम देवबंदी कट दे, क्यों मालूम होता है इमाम साहब ने कढ़िया, आर्डर भी दिता, इजाजत भी दी। नहीं तुम आखोगे जनाब ना इत्थे नबी भी बात है, ना इत्थे सहाबी भी बात है, ना इत्थे ताबी भी बात है, ना इत्थे तबा ताबी भी बात है, ना इत्थे किसी मुहद्दिस की बात है, ना इत्थे किसी इमाम की बात है। और चल और दूर ना जा, जिदी यार नहीं खाना है ओदे तो विखा दे, जिदी यार नहीं खाना है ओदे तो ही ओदे तो विखा। खुदा की कसम उथों भी विखा सकते। हालां पीर साडा वरतते हो गया, पीर साडा वरतते हो गया। और अज असी अपना पीर खो लीए, तो किसी रोटी पानी और किसी ने तो मांडे पाने, अज असी अपना पीर खो जाओ। अगर तुहाडे अंदर दलाल रखने वाले बाशऊर लोग हैं ने, लियाओ साके दलाल का जवाब दो। पीर अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह दी मिलाद मनाया, बोलो मनाया। कोई मौलवी साबित कर सकता नहीं, बल्कि मैं पीर साहब की गल करा, तू गालियां कढ़ना, तू बकवास करना, तू झूठ बोलना, तबर्राबाजी करना, मेरे यजदानी मेरे अल्लामा शहीद रहमतुल्लाह अलैह पे हमलावर होना, तेरी मर्जी तू कर ले, तू जो मर्जी कर ले। असा तो तेन हक की गल सुना दिया रहना ते किड्डा टपदा, किड्डा टपदा आंदा बड़ियो। हाफिज साहब अगे फरमा रहे सन, मैनू ये आते ने और दुनिया कि मेरे हाफिज साहब तो फरमा गए ना वहाब नाम, बोलो वहाब नाम। मौलवी रात आंदा बाबड़ियो डाबड़ियो, मैं खीर पा रही है ना, जो कर रही है मैं लिया जाओ दाबड़े भाबिया करो, मौलविया को गुदावा करके खवाया दे मैदान की दुनिया जाओ, बाहर की दुनिया जाओ, जे अपने बाप दे अपनी मां का हलाल का दुध पीता ही लिया। अगर तेरे को दलाल ले तो दलाल लैके आ, तू गल करना मेरे मसलक से अटैक, मेरी जात से अटैक हो सकता, मसलक से हो सकता, और बोलो मसलक से हो सकता क्यों? मेरा मसलक रब का कुरान है बेशक, और मेरे मसलक से अटैक करके रखा। खुदा की कसम सुबह का सूरज बाद में चढ़ेगा, मैं कुफर का फतवा पहले ला देगा। क्यों? तेरा अटैक मेरे से नहीं रब दे कुरान से होए। मेरा मसलक रब का कुरान है ते आमिना दे लाल का सच्चा फरमान है। तू मजहब नहीं फेरना, मैं दसिया ना मौलवी मोहम्मद हुसैन ने इन्नी साहब असी कम अज कम एहतराम करने, उन्होंने लिखे अज तो पहला कई साल उन्होंने फतवा जारी किया और उन्होंने मुतालबा किया कि मिलादुन नबी दे जुलूस ते पाबंदी लगनी चाहिए। ऊंट खत्म, ऊंट और जुलूस जो ऊंट अगों से ट्रालियां भी खत्म, जुलूस निकलते रहे।
جو ہوندی رہی سو ہوندی رہی، دروازے لگتے رہے، جھنڈیاں لگتی رہی، مرچاں بلدی رہی، دروازے بھی غائب تے مرچاں بھی، بولو دروازے بھی غائب تے مرچاں بھی، اور سنو اے فقیر اگر اللہ دے فضل و کرم نال کاموں کی شہر کے اندر زندہ رہن گے کہ مولوی بھی غائب ہوں، اے مولوی کئی غائب ہو چکے ہیں، کئی ہو کے آ گئے، کئی ہو کے سارے لوگوں کو پتا ہے، کئی ہو کے پر اللہ دے فضل نہ آ کے پھر جان گے، آ کے پھر جان گے، اور جنہیں اپنے ہی چون کو قبول نہ کرے دوسرے کی کرنا نہیں کریں گے انشاءاللہ الرحمن۔ اس واسطے میرے بھائی میں دسنا یہ چاہنا آج کا میلاد کا جلوس بھی غائب، بولو جلوس بھی میرے جی ایک مولوی نے جھنڈیاں بن دیا، بابو ٹوٹ گیا، کام نہیں چل رہا جھنڈیاں، اور اللہ کے فضل نے عید کی مرچاں بھی غائب، دروازے بھی غائب، اور ماڑیاں موٹیاں جھنڈیاں رہ گئی نے اگلے سال یہ بھی، اس کو اگلا سال آئے گا تو انشاءاللہ مولوی کوئی تمہیں نظر آئے گا، آج دھوکھے لگے کرتے نا انج معلوم سانو آتے مولوی واپیاں بٹوانیاں تھیں، میں تو تھلا صاف کر لے، بٹوانی کا کام ہے صاف کرنا ہے لوگ تو کر اس کو انشاءاللہ الرحمن، تیرہ دا نہیں کریں گے، 14 دے کر دیا گے، اور خدا کی قسمیں وہ ویلا آنا وہ ربیع الاول مہینہ ہی ساٹا ہے، بولو مہینہ ہی ساٹا ہے۔ اس واسطے میرے بھائی گل میلاد کا جلوس ہے، میلاد کا جلوس کٹیا جاتا ہے، کڑایا جاتا ہے، گھوڑیاں کے گلے اور جناب جھنڈیاں لائیاں، گھوڑا ہے کہ بردیا کا کھمب جہاں جھنڈیاں بن جلوس میلاد کا، اور خدا دی قسمیں تو تے گل کرنا صحابہ تو لے کے تو تے گل لوگوں کو پاگل بنا، وہ میلاد نہیں منتے، تے جیڑا میلاد نہ منائے وہ ہوندا شیطان، کی ہوندا وہ ہے ہوندا شیطان۔ ساڈے تے فتوا لانا چلیا غور کر ذرا، میں تیرے گھر کی گل کرا، تو تے گل کرنے دور دی نبی دی، صحابہ دی، تابعین دی، تبع تابعین دی، ائمہ ہوا دی، انہاں دی گل نہیں۔ اور خدا دی قسمیں تیرا مذہب تے ساڈے ہاتھ وچ ہے، تیرا مذہب تے ساڈے ہاتھ وچ ہے۔ اوے 10 محرم دے جلوس دا لائسنس ہے کہ نہیں؟ بولو 10 محرم دے جلوس دا لائسنس ہے، انہوں آندے ہو جہاں لائسنس ہے وہ عبادت نہیں ہوتی۔ دیکھ میلاد النبی کے جلوس کا لائسنس میرے ہاتھ ہے، عبارت پتہ کی نوٹس کی، اسلامی جذبہ کے پیش نظر انگریز گورنر نے، کس گورنر بولو کیسے سامنے انگریز کی پیداوار بولے نہیں تو نام ساڈے تو ہٹ کرنا، اور اسلامی جذبہ کے پیش نظر انگریز گورنر نے بغیر کسی رکاوٹ کے جلوس نکالنے کی اجازت دے دی، جلوس نکالنے کی اجازت دے دی، اور جہے جلوس کی اجازت دیتی اس جلوس کا لائسنس جہاں وہ فوٹو کاپی میرے کو موجود ہے، وہ بریلوی ساتھیوں بڑے بڑے پڑھے لکھے نے ماشاءاللہ، بڑے بڑے وکیل نے، بڑے بڑے عالم نے، انگریزی جانتے ہیں، اخبار کا تراشا میرے کو لے کے پڑھ سکتے ہیں، جا سکتے ہیں۔ اگے نمبر 2 اے اخبار مشرق ہے، اے اخبار کوستا ہے، کی نہ ہے، اور جی فیصلہ بات تو کوستا چاہتی ہے نا، یہ نہیں، یہ اخبار کوسٹ ہے۔ اس اخبار کی پہلی سرخی پتہ کی، لاہور میں عید میلاد النبی کا پہلا جلوس 1933 میں
انجمن فرزندان توحید سے ترتیب دیا حافظ محمد علی صاحب ربانی، حافظ محمد علی صاحب ربانی، جیوے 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 جیوے۔ اور ایمان نہ دسو 1933 اب ابھی مبارک ہوئے دے 1933 دے اندر انگریز دے کولوں منظوری لے کے لسنس لے کے میلاد النبی دا جلوس نکلے۔ پھر پتا کی یہ بات لکھا ہے کہ وہ جن نے جلوس کی منظوری لئی ہے نا انہیں یہ سوچیا کہ ہندو جڑے نے وہ اپنے وڈیاں دا دن مناتے ہیں، سکھ بھی مناتے ہیں، لہذا سانو بھی منانا چاہیے، سانو بھی منانا چاہیے۔ ایک گل اور نوٹ فرماؤ، تو شہر کوئی ہنگامہ ہو جائے یا سمجھ لو تھی مسیح پہ کوئی قبضہ کر لے، حالہ کر سکتا نہیں وہ میرے لنگ گیا، تھی مسیح پہ کوئی قبضہ کر لے تو تھی آخو بھائی ابھی احتجاجن نمازاں پڑھنیاں چھڑ دیں، ابھی احتجاجن جمعہ پڑھنا چھڑ دیا گے، ایمان نہ دسو یہ نیکی ہوئے گی؟ اور بولو نیکی ہوئے گی؟ نہیں، جیڑی عبادت ہے وہ عبادت کرنی پڑے گی، جیڑا فرض ہے وہ فرض نبھانا پڑے گا، جیڑی سنت ہے وہ ادا کرنی پڑے گی۔ یہ سے پتا کی لکھے ہے ذرا نوٹ فرمانا، یہ جلوس 1940 تک، یہ جلوس 1940 تک باقاعدہ نکلتا رہا۔ اس سال حکومت اور خاکساروں میں تصادم ہو گیا اور جلوس بطور احتجاج بند کر دیا گیا۔ جلوس بطور احتجاج بند کر دیا گیا۔ ماشاء اللہ، سبحان اللہ، اے تیرا مذہب، اور پاکستان کے اندر 1933 تو پہلا میلاد النبی دے جلوس دا وجود دکھا دے جا، 1933 تو پہلا میلاد النبی دے جلوس دا ثبوت تو دکھا دے۔ خدا دی قسمیں اوے اسی چل صحابہ دی گل نہیں کرتے، اسی تابعین دی گل نہیں کرتے، اسی تبع تابعین دی بات نہیں کرتے، اسی ائمہ خدا دی بات نہیں کرتے۔ اور لیا 1933 تو پہلے لیا کے وکھا دے، پر کوئی مولوی وکھا سکتا؟ اے ہی تیرا مذہب، اے دے تیرا میری مٹھی چ اللہ دے فضل و کرم نہ۔ اس واسطے میرے بھائی میں بس آسا کہ تو پیار کا محبت کا اظہار کرنا ہے، دعویٰ کرنا ہے، لیکن میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ اور کہہ دو صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ الصلوۃ والسلام، میں دور دی گل چل نیڑے مکا دینا وا۔ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ انہاں جڑی کتاب لکھی ہے نا غنیۃ الطالبین، غنیۃ الطالبین جیڑا میرے کو چھاپا ہے، میرا خیال ہے آج تو 50 سال پہلا دی وہ کتاب چھپی ہے اور وہ ترجمہ فارسی سے پیر صاحب نے لکھا ہے بدتی وہ ہے جیڑا اہل حدیث نو برا آندا، بدتی وہ ہے جیڑا اہل حدیث نو، بولو اہل حدیث نو، بدتی وہ ہے جیڑا اہل حدیث نو برا آندا۔ اگے فیصلہ تو کر لے، اگے مرضی تیری آ، بدتی بن جا تے پہلے سنی بن جا، سنی کہلان دا تینوں حق حاصل نہیں۔ اہل حدیث اللہ دے فضل نہ رب ذوالجلال دا قرآن سینے لگا دینے، پیارے نبی دا فرمان لگا دینے۔ وقت چونکہ بڑا ہو گیا ہے، میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدان شہید میڈیا سروس
چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس